اللہ پاک نے کو شہادت فائز فرمائے، شہادت مرتبے سے فائز فرمائے۔ اللہ پاک دعائے اللہ پاک انہاں دے والدین کو صبر جمیل عطا فرماوے۔ اساں سارے انہاں دے صدمے اور انہاں دی پریشانی برابر دے شریک ہیں۔ بے شک بے شک۔ اللہ پاک انہاں لوگاں کو صبر جمیل عطا فرماوے، اللہ پاک انہاں کو جزائے خیر عطا فرماوے، اور اللہ اون بال کو والدین واسطے بخشش تے مغفرت دا بہانہ بناوے، اور اللہ انہاں کو بہتر تے سونا نعم البدل عطا فرماوے۔ اللہ پاک جل وعلا دا اے فضل تے کرم حضور دی امت تے کہ اللہ نے ہر شے دا اجر رکھے۔ نماز دا بھی اجر ہے، روزے دا بھی اجر ہے، زکوٰۃ دا بھی اجر ہے، خیرات دا بھی اجر ہے۔ اللہ پاک نے ہر شے دا اجر مقرر فرمائے، لیکن جدن صبر دا وارا ہے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، ہر شے دا اجر ثواب ہے تے جڑا صبر دا اجر ہے او میرا ہر شے دا اجر، ہر نیکی دا اجر، ہر نیک عمل دا اجر ثواب ہے، لیکن صبر دا جڑا اجر ہے اور رب العالمین فرمیندے میں آپ ہاں۔ اور بے شک چیندے نال رب ہوئے وہ بیا کیا منگدے، جے کو اللہ دی معیت مل ونجے ساکوں ہر مصیبت صبر دا دامن نہیں چھوڑنا چاہیے، اور جڑا صبر ہوندے نا وہ مصیبت دے اول وقت چوندے۔ کیا مطلب؟ جیل مصیبت آوے بعد تہر کہیں صبر آئی ویندے، لیکن صبر دا اجر ہے جو مصیبت آوے تے بندہ صبر کرے تے آکھے اگر میرا رب ہی میں راضی ہے تو میں بھی بندہ آکھے اگر میرا خالق ہی میں راضی ہے، میرا رب ہی میں راضی ہے، میرا مالک ہی میں راضی ہے تو میں بھی راضی ہاں۔ جدن وہ جملے آدھے ان دی جزا ثواب نہیں رہ ویندی، رب آپ ان دی جزا اور قیامت نمار بھی چودہ گانا اعزاز اسی صابر دا، جڑا صبر کرے سی نا قیامت نمار بھی ان دا اعزاز جدا گانا ہو سی، جو میاں کو اجر مل سن صابر کو جڑا اجر مل سی نا ان دا کوئی حد بننا کیا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بلا پیر سے قرآن آگے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، فرمایا ہر شے دا اجر تول تول دے اللہ دے سی، لیکن جدن صابر دا ورا سی اجرہم بغیر حساب، اللہ ان دا اجر دے سی تے حد بننا کہنا رکھے، اور اے تا اجر ہے صبر دا جن دے معصوم بال ان دنیا تو ٹور ونجے اللہ انہاں کو جنت انہاں دے روحاں کو رکھیں دے تے حضور نے فرمائے او پرندیاں دے اندر او بالاں دی روح ہوندی ہے، اے پرندے اڈ اڈ تے بیٹھے جڑے درخت مر جاوے اے بال خوش ہونے جنت محلات، اور انہاں دی روح پرندیاں چوندی ہے تے پرندے بڑے خوبصورت ہونے تے او آزاد ہونے جتھا مر جاوے بام جنت جدن آسی نا قیامت دی دیوار، حضور نے فرمایا اے بال بھی میدان معاشرے چاہوے سن، اے بال بھی میدان معاشرے چاہوے سن۔ جدن اللہ حساب شروع کرے سی حضور فرمینن ایک بال جڑا کم عمری کم سنی فوت ہے ان دا والد اسی گناہ گار، او بال آدھے سفارش کرے سن اپنے پیو ماں دی کہ آسن اللہ سیاں انہاں صدمہ برداشت کیتا ہی
کرم کر انہاں کو ان دے بدلے تے اجر وچ بہشت عطا حضور فرمیندن پیو ماں دے گناہگار ہوسن اللہ فرمیسی جو انہاں دا ہن کیا کروں یہ تا گناہگار ہیں دوزخ دے لائق ہیں معاف کران دے لائق نہیں انہاں دے عمل اللہ ہیلا کرے سی فرشتیاں کو فرمیسی جو تساں انہاں بالاں کو بہشت گن ونجو تے بالاں دی زد دے جے تو پیو ماں کو کہنا گن ویسوں بہشت واپس کرنا بالاں دی زد دے جب تک پیو ماں کو نہ گن ویسوں او تو اساں ہی بہشت نہیں ویندے وہ تا معصوم ہیں تے شہید ہیں میرا برا انہاں کو طرف بہشت بھیجنا ہے پر انہاں دی زد دے ہے جے تو پیو ماں کو نہ گن ویسوں او تو اساں بہشت داخل نہیں تھیندے اللہ فرشتیاں کو سدے سی بے ایک فرشتہ ان ماں دی شکل بن ونجے تے ایک ان پیو دی شکل بن ونجے انہاں بالاں کو بہشت گن ونجو جلے فرشتے پیو ماں دی شکل دھار دے اختیار کر دے بالاں کو آکھن نا آؤ بے آپاں بہشت جلوں تے بال آکھن تساں سارے پیو ماں نہیں اساں تواڈے نال نہیں ویندے تساں سارے پیو ماں نہیں او فرشتے بل بارگاہ الوہیہ تے حاضر تھی سن تے آکھن اللہ سے یہاں اے آدھن سارے پیو ماں کو بھیجو تساں سارے پیو ماں نہیں وے اللہ انہاں بالاں کو پوچھی تساں کیوں نہیں ویندے انہاں نال او آکھن جدن اساڈا وصال تھی آئی کم سنیت پیو ماں نے ہجر دا فراق دا او لمحہ ڈٹھائی ان وارونا دا کلیجا ساری جدائیت جل گیا تے جیڑی او فراق علی خوشبو ہے نا او انہاں فرشتیاں جو نہیں آندی فراق علی خوشبو جیڑی ہے او فرشتیاں جو نہیں آندی او سارے پیو ماں دے کلیجے جو آندی ہے اللہ کرم فرما سارے او تو نے اساں بہشت نہیں وینا جب تک سارے والدین کو بہشت نہ بھیج اور یہ جڑی اولاد کم سنیت ویندی ہے والدین واسطے مغفرت کا بہانہ ہے مغفرت کا سبب ہے اللہ پاک دی پاک بارگاہ دعا ہے اللہ انہاں کو صبر جمیل عطا فرماوے اور اللہ انہاں کو ساری طرف جزائے خیر عطا فرماوے وما علینا الا اللہ